مومن دے سینے وچ میرا پیار بھی ہوئے، ابو بکر دا بغض بھی ہوئے۔ میرے نبی کریم دے دیوانے اسی لڑائی وچ نہیں پہنیا، میں کہا کملیا اسی دوواں دی عظمت نو سلام کرنے اوے اسی او دے تو بھی قربان جانے اوے جنوں حضور نے اپنا بستر دیتا ہے اے او دے تو بھی قربان جانے جدی گود وچ اپنا بستر بنا لیا اے اسی او دے بھی نوکراں او دے بھی غلام جنوں ہجرت دی رات میرے نبی نے سبز چادر سوا چھڑیا ہے۔ حضور نے علی پاک نو ساوی چادر دیتی، فرمایا علی سو جا۔ اوے اسی او دے بھی نوکراں اوے جنوں سبز چادر دیتی ہے، اے او دے بھی نوکراں جنوں سبز گنبد دے چھڑیا ہے۔ صحابہ اور اہل بیت آپس کے اندر پیار اور اتحاد، یہ اللہ دا قرآن بیان فرما رہے۔ کوئی پیر ہوئے، کوئی مولوی ہوئے، کوئی نات خون ہوئے، کوئی نقیب ہوئے، کوئی خطیب ہوئے، لٹر پٹر کسی دی گل وچ نہیں ہونا۔ اپنے بگانے تے بگانے رہ گئے، ہن اپنے بھی بڑے پھن کڈن لگ پین۔ الحمدللہ ساڈا عقیدہ سنو ڈنکے دی چوٹ تے اسی حضرت ابو بکر دی الف تو لے کے جناب وحشی دی یہ تک سارے نو مننے کوئی پیر تے کوئی مولوی تے کوئی خطیب کسی بھی زابی دے نام تے منہ ڈنگا کرے یا متھے تے تریلی پاوے، اسی اس پیر خطیب مولوی تے لعنت پانا بھی لعنت دی توہین سمجھنے۔ اسی ساریاں دے نوکراں، ساریاں دے غلام ہیں۔ غلاماں دا کام نہیں ہے مالکاں دے وچ کیڑے کڈنا۔ کیوں جی؟ ہر بندے نو اپنی لمٹ وچ رہنا چاہیے، نوکر نو نوکر بن کے رہنا چاہیے۔ آج جن دے دو چار منن والے ہو جاندے نے او کوئی نواں توت کھڑا کر لیندا۔ ٹوٹے ٹوٹے کیتی ہوندے نے، اپنے ٹھڈ تے ہاتھ ماری ہوندے نے، اہل سنت دے بارے چ کسے نو کوئی فکر نہیں۔ گل ہے یا ایویں نہیں؟ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ ہر بندہ اپنے آپ نو بڑا سمجھن لگ پیا۔ جتھے سارے بڑے ہو جاننا تو اوتھے پھر ہی حال ہوندا، نکا تو اوتھے کوئی رہ کو نہیں جاندا، سارے بڑے ہو جاندے۔ میرے نبی کریم دے دیوانے سن حضرت جناب ابو بکر تے مولا علی دا پیار۔ حضرت مولا علی سرکار فرماندے نے ایک دن جناب ابو بکر سرکار بیمار ہوئے تے میں پتہ لین چلا گیا۔ حضرت ابو بکر صدیق نو پسلی دی پیڑ ہوئی ہے، پیڑ پسلی دی بڑی بری ہوندی ہے۔ مولا علی سرکار فرماندے نے میں ابو بکر دے کول گیا، میں پوچھیا ابو بکر تیرا کی حال ہے؟ حضرت ابو بکر صدیق فرماندے نے خیر صلی اللہ دا شکر ہے۔ حضرت مولا علی کول اگ پئی بل دیئے، قبلہ شاہ جی توجہ کریا جے ہاتھ نو سیک دینے۔ مولا حضرت ابو بکر صدیق دی پسلی نو ٹکور کر دینے، وہ سیکی جاندے نے ٹکور کیتی جاندے نے۔ میں کہ کمینے وہ دشمن کدی کسے دے بوے تے نہیں گئے نے، ہمیشہ سجنی سجانا دی کانڈ کج دے نے، وہ یاری یاران دے پتے لیندے نے۔ میں کیا وہ جدی پسلی وچ پیڑ ہوئی ہے، وہ اسی او دے بھی غلاما جیڑا ٹکوراں پیا کردا ہے، اسی او دے بھی غلاما، اسی او دے بھی غلاما تے گلی گلی اعلان کرنے سے دیکھے ہمارے ہیں
بھی ہمارے ہیں سے دیکھ ہمارے ہیں بھی ہمارے ہیں واللہ ہمیں دونوں ہی جان سے پیارے ہیں واللہ ہمیں دونوں ہی جان دونوں سے محبت ہے دونوں کی ضرورت ہے آئے ہیں تسی شعر نو سمجھے کو نہیں بھئی تو انہوں بھوکتے نہیں لگی بھئی دونوں سے محبت ہے دونوں کی ضرورت ہے اسلام کے یہ دونوں عظیم میناریں ہیں ابو بکر ہمارے ہیں مولا علی سرکار دا فرمایا مولا علی سرکار نے فرمایا اوے میرا پیار کی میرا پیار تے ابو بکر دا بغض میرا پیار ابو بکر دا بغض مولا علی نے فرمایا ایک جگہ تے کٹھے رہ ہی نہیں سکتے رہے میرے نبی کریم میں نہ انہاں ہی چھڑاں تے گل چنگی ہے ادھر کنی دیر تقریر ہوئی سی جی ہاں 2 گھنٹے 10 منٹ تقریر ہوئی ہے میرا ہفتے والے دن 20 تاریخ کو تے میرے نبی کریم علیہ السلام دے دیوان انشاءاللہ زندگی نے کدی وفا کی تھی تے ڈاکٹر صاحب نے کدی سونا جو ساؤنڈ منگایا میں حقیقت گل ہے میں اللہ رسول تو ڈر کے ایک گھنٹہ تقریر کی تھی کہ میں کیا غرور تکبر اچ کام نہ آوے تے ڈر گیا میں کہ آج جشن دی رات ہے تے کوئی بات نہیں روز دے پروگرام نے الحمدللہ تے اللہ کریم میری حاضری بھی قبول فرمائے تو آنا بھی قبول فرمائے تے ڈاکٹر صاحب اور انہاں دی ٹیم نے جنہ پروگرام سجایا اللہ کریم انہاں نوں برکتاں عطا فرمائے لے او یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک اسی جس دن پھر ملان گے ایویں خام تسلیاں تیریاں نے پل جینا ہے کہ نہیں جینا ایویں ریشمی سوٹ سوا بیٹھا ہے گل پاؤنا ہے کہ نہیں پاؤنا ایویں پلنگ وچھونے کسدا پھریں پل سونا ہے کہ نہیں سونا تیرے مرن تو بعد سائیں لوکا کسے کفن بھی پاؤنا ہے نہیں پاؤنا یار زندہ